اگے ودھیے تے تہانوں دسیے، وزیر اطلاعات تے ثقافت پنجاب عظمیٰ بخاری آکھدیاں نیں، پنجاب وچ 25 سال بعد بسنت دیاں خوشیاں واپس آ گئیاں نیں۔ بسنت صرف خوشی دا تہوار اے، خطرہ نہیں رہیا، پر قانون توڑن دی اجازت جیہڑی اے اوہ نہیں ہووے گی۔ خونی ڈور دا دھندا پنجاب وچ ہمیشہ لئی ختم کر دتا گیا اے۔ 18 سال توں کم عمر بچے ہن پتنگ نہیں اڑا سکدے۔ دھات یا کیمیکل ڈور استعمال یا ویچن تے 3 توں 5 سال قید تے 20 لکھ روپے جرمانہ ہوئے گا۔ بچیاں ولوں پتنگ بازی دا پہلا قانون توڑن اتے 50,000 جرمانہ، دوسری واری 1 لکھ جرمانہ۔ ڈور بنان تے ویچن والے دی رجسٹریشن لازمی ہوئے گی، QR code نال شناخت ہووے گی۔ مزید آکھیا، نواں ٹریفک قوانین صرف سزا لئی نہیں، بلکہ ہر شہری دی جان دی حفاظت لئی اے۔ ٹریفک قوانین دا احترام نہیں کرے گے تے اوہ جرمانے دا حقدار ہوئے گا۔ بار بار خلاف ورزی تے گڈی نیلام ہو جائے گی۔ تہانوں دس رہے ہاں، وزیر اطلاعات تے ثقافت پنجاب عظمیٰ بخاری آکھدیاں نیں، پنجاب وچ 25 سال بعد بسنت دیاں خوشیاں واپس آ گئیاں نیں۔ بسنت صرف خوشی دا تہوار نہیں، خطرہ نہیں رہیا، پر قانون توڑن دی اجازت نہیں ہووے گی۔ خونی ڈور دا دھندا پنجاب وچ ہمیشہ لئی ختم کر دتا اے۔ 18 سال توں کم عمر بچے ہن پتنگ نہیں اڑا سکدے۔ تہانوں دس رہے ہاں، وزیر اطلاعات عظمیٰ بخاری نے آکھیا اے کہ پنجاب وچ 25 سال بعد بسنت دیاں خوشیاں واپس آ گئیاں نیں۔ بسنت صرف خوشی دا تہوار اے،